قرآن دے تاریاں کربل وچ جدا آن کیتی تقریر لولو بل مر جان دینار بھائی آیت آئی تطہیر بلہیا دے موتیوں دی ڈٹھی وکری عجبی تفسیر کتابی رکھت میں بناس تڑی الحمد پڑے ہمشیر آخری جملے میرا بیان اس جملے تے مک گیا توجہ فرماؤ قرآن دے کاری سائے سائے ویکھے اتے نماز دا کاری کے ہاتھ بیرتے جڑے بندے نو سر نال پیار ہوندا وہ بندہ داد دیندا بے سورا داد نہیں دیندا عرض پیا کرنا قرآن بھیا سنگھ صاحب قرآن دے کاری سہے سہے ویکھے شبیر قادری صاحب کے سر نو بھی تہاڈی نظر کرنا چاہنا قرآن دے کاری سہے سہے ویکھے اتے نماز دا کاری ہکے ہاتھ دی رتے پیر دی رتے یارو متھا رتو رتے نماز تو فارغ ہو کے سید کھڑے کیتے دعا دے ہاتھ از غیب کنو آواز آیا ہے بہشت بھی تیرے ہاتھ تے ول کیوں نہ پڑا اے گئی پڑھی نہ نماز نماز نمازی قرآن شریف دے کعبے بڑے خوش بیٹھے ذکر حسین کے انہوں نے مخاطب ہو کے پڑھنا چاہنا قرآن شریف دے کعبے دا یارو اصل غلاب حسین اور بے آسی مجرم کی جرم دا معاف حسین جی کربل دے حق باطل دا کیتا یا انصاف حسین اج تائیں دی نسل کیتے او کیتا رستا صاف حسین عرض پیا کرنا سارے قیدی بھائی جان تہاڈی نظر سارے قیدی نسل بھی جملہ آخری سارے قیدی ایک پاسے تے سجاد دی منزل بھئیے جے کو کربل دے میدان دے وچ پگ پیو دی بدھڑی پئیے بند سان رت پنج تل دی بن پیش عدالت تھئیے تائی این شباب دے عالم وچ او جھک کمر سجاد دی گئیے واہ واہ کربل دا کارے واہ واہ کربل دا کارے میرا بزرگ آتا ہے کہ ربائی ون پر توجہ فرماؤ عرض پیا کرنا سارے قیدی
ایک پاس چونکہ میں حسین دا ادنا جا نوکر ہاں ادنا جا گداگر ہاں اپنے رنگ پورے ملک پاکستان حسین ہر جگہ تے کردا رہ بہنا کس واسطے نہ پڑھنا توجہ ہے نا حسین دا ذکر اس واسطے کرنا رسالت ماب نے فرمایا توجہ عرض پیا کرنا سارے قیدی پریشان تو نہیں ہو گئے سارے قیدی ایک پاس تے سجاد دی منزل بئیے جے کو کربل دے میدان دے بچے پگ پیو دی بجھڑی پئیے جدے سامنے گئے رت پنج تن دی بن پیسی عدالت تھئیے تائیں سبا رب العالمین میری اور تاری حاضری ذکر مصطفیٰ صدقہ اپنی بارگاہ اندر منظور تقبل فرمائے.